فرمین اے بل بل چمن رسالت دا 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 سلامت رہو بہن جی یا علی اگلی سطر تے غور کرنا ہے اے بل بل چمن رسالت سوال ہائی سواری دا کہ ساری سواری رسالت دا دے جے ناز منا وا میں جے مہر تے مہر کل میں دی جے جاگے جائے مہر تے مہر ہے کلمے دی اس مہر تے تے کچھ آوا میں حسین سواری ہو جے ماں جڑی نبیاں کوئی نصیب نہ ہوئی ہوئے سلوات پڑھو بلند آواز نانا سارے لباس جنت سواری نبیاں دا سردار لیکن انہاں دیاں سواریاں تے بول سن ساری سواری بول سی یا کوئی نہ اس ویلے حسنین دے نانے پتر دے سوال دا جواب دے کے فرمایا ہے نہ تے جے کوئی سلوات پڑھو نا بلند آواز بندے آنے رہا سن مجمع ہی آسی ذاکر ہی آسن لیکن دیکھ سو میرے پاس ایک درود پڑھو بلند آواز نا یا علی سلامت رہو میری اوقات تو زیادہ تو سا میری اصل افضائی کی تھی ٹھیک ہے نا لباس جنت دے سواری نبیان دا سردار شترا دن اٹھنو وعدہ کی تس کہ اے بولی بھی بول سا نانا ایک گل باقی ہے لوگاں دیاں سواری دیاں واگاں ہونیاں ساری سواری دی واگ ہو سی یا کوئی نہ اس ویلے نبیان دا سردار پتر دے سوال دا جواب دے کے فرمین تیرے کپڑے آر جڑ ماں تیرے منگوائے تیرے کپڑے گل گاؤر نال سنے سلامت رہو